السلام علیکم پیارے ناظرین، ایک نویں پنجابی ویڈیو لے کے تواڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دی اس ویڈیو چ اسی ذکر کران گے سال 1976 دے وچ ریلیز ہون والی پنجابی فلم جس نو بابر پکچرز دے بینر تلے تیار کیتا گیا۔ اس پنجابی فلم دا نام لیسنس۔ پنجابی فلم لیسنس جیڑی سال 1976 دے وچ ریلیز کیتی گئی، اس دی مکمل معلومات تواڈے نال شیئر کران گے۔ اس تو پہلے تسی ساڈے یوٹیوب چینل نو اجے تک سبسکرائب نہیں کیتا تے کر لو۔ اس فلم دے ہدایتکار اسلم ایرانی سن، فلم ساز میاں جاوید قمر، میاں افتخار اقبال، تے فلم دی کہانی محمد کمال پاشا نے لکھی۔ عکس بندی دا سارا کام سجاد رضوی صاحب نے مکمل کیتا۔ تے میوزک دی گل کیتی جائے تے اس فلم دا میوزک وجات اترے نے ترتیب دیتا۔ میڈم نور جہاں، مسعود رانا تے عزیز میاں قوال دی آواز دے وچ گیت شامل کیتے گئے، تے شاعری عظیم قادری صاحب نے انہاں گیتاں دی کیتی، تے عزیز میاں صاحب نے جڑا کلام پیش کیتا او انہاں نے خود لکھیا سی۔ ہن پیارے ناظرین ذکر کران گے اس فلم دے وچ کیڑے خوبصورت چہرے شامل کیتے گئے۔ اس فلم دے وچ ناظرین نجمہ، سلطان رائی صاحب، مصطفیٰ قریشی، نمی، اورنگ زیب، افضال ایمن، چنگیزی، ننا، مجید ظریف، ساکی، ریحان، پروین بوبی، اختر شاد، رنگون والا، رسیلا تے عزیز میاں قوال، مہمان اداکار زمرد، جگی ملک اس فلم دے وچ شامل ہوئے۔ انٹرنیٹ دے مطابق پیارے ناظرین 6 گیت اس فلم دے وچ شامل کیتے گئے۔ اس فلم دے وچ عزیز میاں صاحب نے جڑا کلام پیش کیتا او تیری صورت نگاہوں میں پھرتی رہے، میں شرابی میں شرابی۔ اس فلم دے تمام گیت ناظرین اپنے ٹائم کافی زیادہ فیمس سن، لوگ بہت زیادہ انہاں گیتاں نوں سندے سن۔ 13 اگست 1976 جمعے والے دن اس فلم نوں پاکستان دے وچ نمائش واسطے پیش کیتا گیا۔